علیہ السلام دا فتوہ امام حسن علیہ السلام دا فتوہ امام حسین علیہ السلام دا فتوہ امام سجاد علیہ السلام دا فتوہ امام محمد باقر علیہ السلام دا فتوہ امام جابر صادق علیہ السلام دا فتوہ امام موسیٰ قاسم علیہ السلام دا فتوہ امام علی رضا علیہ السلام دا فتوہ امام محمد تقی علیہ السلام دا فتوہ امام علی نقی علیہ السلام دا فتوہ امام حسن عسکری علیہ السلام دا فتوہ امام بہدی علیہ السلام دا فتوہ سنی ائمہ اربعہ ابو حنیفہ دا فتوہ مالک دا فتوہ شافعی دا فتوہ احمد بن حنبل دا فتوہ داتا علی حجویری دا فتوہ معین الدین چشتی حجویری دا فتوہ پیر جماعت علی شاہ دا فتوہ گورن دمیر علی شاہ دا فتوہ سیال شریف دا فتوہ پاک پتھر دے فرید الدین دا فتوہ کوٹ مٹھر دے فرید الدین دا فتوہ پیر جگی دے خورشید دا فتوہ حلالیہ دا فتوہ بوالیہ دا فتوہ مفتیہ دا فتوہ قاریہ دا فتوہ عالمہ دا فتوہ حافظہ دا فتوہ کتنے تائیں تم اپنی نماز اچ محمد دے آل محمد دے درود نہ پڑھے کبھی کئی نماز اج من علی نو جیویں میرا دل ہے منکر علی دا دل بٹا دل ہے واہ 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 بھائی یار نو پھٹ کرے دا کوئی پرزا پتھرو ہو گیا میرا اونچی اونچی آواز نال ہے دری نیو سبان مالک میرے آستے نو رنگ نہ بتو جو ہے نا بکھا اے بیٹا ان کو بیس منٹ پڑے گرام اس میں اگلی گل کرنا چاہنا تو جو ہے نا صحیح گل میں کیڑی کرے نبی پتہ نہیں چاند بندے بیٹھے کیڑے خیال جن جنا ہاں ٹھردا پہ ہاتھ اونچے اونچے ہوا لال ہے دری سینے پورا زور لا کے ہے دری بھائی جان کیا دل قدم ہٹ بچھاوے تو مدثر دی قسم جے موڑے تے پاوے تو مسمل دی قسم جے یا چادر اپنی والے بیت تے کراوے جو اہل بیت دا جڑے بندے واٹ رکھدے نوں انہاں نوں سٹاں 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 کدی ٹر دیا سٹاں کدی باہ دیا سٹاں کدی ڈھا دیا سٹاں توجہ جو کدی اپنے اپ سٹاں کدی بغیر ظاہر ہومر تو سٹاں کنا نوں اندروں پیڑا بڑیاں سبائے اٹھ کے گھروں باہر کئی گھر والا حسین دے مقابلے توجہ ہے نا کئی مدینے چ مکے چ نبی دے مقابلے چ کئی طائف وچ پتھر مر توجہ ہے جنہاں دے مقدر وچ نیکیاں جنہاں دے مقدر وچ نیکیاں جنہاں دے نصیب وچ جنت توجہ او گل سن حج کر تبلیغ کر تقریر کر زکات دے خیرات دے نماز پڑھ مٹھے تے بروڑی جیڑا محراب بنا کعبے دا خلاف پھٹ کے آکھ لبیک اللہم لبیک جے دل وچ علی تے بتول دا بغض اے تے کعبے چ آواز آسی کو لالے توجہ ہے نا بھجن کربلا لے اج کو یاد سی تے جنت مل سی اے تے نویاں نویاں دکاناں کھول کے جنت دیاں پرچیاں بیٹھا بنے دا حیا کر کوئی کالے کپڑے پا کے جنت پیا منگدا ہے کوئی ساوے کپڑے پا کے جنت پیا منگدا ہے کوئی داڑھی رکھ کے ہزار قادری جنت ودا منگدا ہے کوئی عبادت کر کے جنت ودا منگدا ہے کوئی ریاضت کر کے جنت ودا منگدا ہے کوئی تبلیغ تے تقریر کر کے جنت ودا منگدا ہے جنت مانگ مگر جڑے مختلف سٹائل کھولی ودا ہے جس جنت واسطے کھولی ودا ہے جنت تو پہلے وکی ہوئی ہے جو ہے نا دعویٰ کیتا ہے انتقال نامہ قرآن جو ثابت نہ کرا تو لکھ کے دے سا عدالت وچ میرا قتل باب اٹھا قرآن پڑھ ان اللہ حشرا من المؤمنین علام صاحب ان اللہ حشرا من المؤمنین انفسهم و اموالهم بان لهم الجنہ اللہ فرمائے میں مومن نال سودا کیتا ہے جان تے مال دے لے لے بان لهم الجنہ بدلے دتی ہے جنت اوئے جان دے چکے خدا خرید چکا خدا دی مرضی بنا چھری تلے رکھے یا کربلا خنجر تلے رکھے جو ہے نا اس آیت دے ہر مصداق مومن نو میرا سلام میں نے مگر اس آیت دے مصداق دو ٹبر نظر آ دے یا منال ہے یا کربلا ہے توجہ ہے نا ایک ٹبر کعبہ بناوانا لے دو جا کعبہ بچاوانا ہے بھجن کعبہ بناوانا لے تے درود دے کعبہ بچاوانا لے تے درود دے کعبہ بناوانا لے بے مثال کعبہ بچاوانا لے بے مثال سبحان اللہ چادر تدھیر اللہ
هاولا يا لوبتي يا لاي يا ميري يا لبيت جدا إن هذا نال بيار كره ميميو ده نال بيار كره نا تويو ده نال بيار كار باك نبي نمبر ما يا لا جدا إن نال دعوت ركه ميميو ده نال دعوت ركه نا تويو ده نال دعوت ركه ثابت هو گیا اس حدیث پاک تے نبی پاک دی دعا دے نال اے ثابت ہو گیا جو جڑا حسن دا نوکر او مصطفی دا نوکر جڑا مصطفی دا نوکر او خدا دا نوکر جڑا حسین دا نوکر او مصطفی دا نوکر جڑا مصطفی دا نوکر تالی والے توجہ او خدا دا نوکر جڑا علی اور مرتضی دا نوکر او مصطفی دا نوکر جڑا مصطفی دا نوکر او خدا دا نوکر توجہ جڑا سیدہ زہرا دا نوکر او مصطفی دا نوکر جڑا پاک نبی نے فرمایا یا اللہ جڑا انہاں نال عداوت رکھے دشمنی رکھے میں وی اوتے مولوی صاحب بتا کھڑا پوسی جڑا حسن دا دشمن او مصطفی دا دشمن جڑا مصطفی دا دشمن او خدا دا دشمن جڑا حسین دا دشمن او مصطفی دا دشمن جڑا مصطفی دا دشمن او خدا دا دشمن آخر کر میں نہیں اجازت دے جڑا علی مرتضی دا دشمن او مصطفی دا دشمن جڑا مصطفی دا دشمن او خدا دا دشمن جڑا جناب زہرا دا دشمن او مصطفی دا دشمن جڑا مصطفی دا دشمن او خدا دا دشمن پتہ آخر دے آلے نبی دی تو عظمت چھڑائی کر انہاں دی رضا بس خدا شجر دی گواہی واسطے حیدری کیا دے پیو بیبی صاحب بارہ کیا بسم اللہ بسم اللہ اس تے بڑی اجرت لگدی ہے جے سننا چاہندے ہو سارا مجمع کھڑے ہو کے پنج واری نعرہ مارے میں تام کرن کرے سو یا او جو ہے نا بھائی جان مہربانی اور تو جو بھائی اختر درے بتول سے ادنا سی شاہ نمان کم ظرف تو نے خواہش جنت فضول کی توجہ ہے نا بھائی جان جڑی جنت دا لالچ بتا دینا اے عاشق دا کیتا تے سن عاشق دا جنت تو علی کے سجدہ ہے وافر کی ہے زکات توجہ جنت تو علی کے ایک سجدہ ہے وافر کی ہے زکات اور دوزخ کی رنجش فاطمہ کا نام ہے وجود پہلے علم بعد سارے کالج اور یونیورسٹی کا فنڈامینٹل رول ہے جو وجود پہلے علم بعد سارے مدارس اور جامعات کا قانون ہے جو وجود پہلے علم بعد مگر جڑے اللہ کی طیبہ یونیورسٹی چ پڑھ کے آئے انہوں کا علم پہلے وجود بعد اٹھا قرآن پٹھ میں یمی سردی اور تھا جو جناب موسیٰ علیہ السلام ساڑا دودھ پیوے انہاں جناب موسیٰ نو چایا شادی دے نال لایا دودھ پیوا مرد ارادہ کیتا موسیٰ علیہ السلام نے اکھی نوٹ کے چہرہ بھیر کے فرمایا کیویں پی ماں تو ساں ہو رو میں ہو رہا کردار دی صفائی واسطے حیدری ساڈی فطرت ہو رہی پاکاں دی فطرت ہو رہی ساڈی فطرت ہے جو وجود پہلے علم بعد ہے اعلان سنا پاکاں دا منکر ایک نہیں بچنا جدہ بارویں دی تلوار
بغیر تیرے جہان سارا خدا دی سو بے قرار دی جناندا یا امام المنتظر الاجل الاجل دا نعرہ ہے انہاں بندے نعرہ نہ ماریا انہاں نوں نعرے والا مرے مسدس پڑھو تو جو ہے نا بھائی جان ذرا غور کر جب میں اس تو زیادہ خلوص دی نوکری تو میں نہیں دے سکدا میں بابا راضی ہے بغیر تیرے جہان سارا خدا دی سو بے قرار دستا ہے پر اونچے کلیاں اداس دستا ہے چمن ہر سوگوار دستا ہے بہار تیرے لباس وچ شگوفہ ہر اشکوار دستا ہے اے دنیا داراں دی حکمرانی تیرے غلاماں تے بھار دستا ہے پسر اٹھائی تن یزید جاگتے تو بن کے رب دا جلال آواں جے ڈنگ حیاتی دے مکھ نہ جاویں تو ہن تے نرجس دلال آواں جس مضمون تے تیری میری یاری لگی ہے میں شروع کر دیتا اسے مضمون دا صدقہ شیر خدا دی کعبہ چامل دا صدقہ مالک دی شفا قبل اجلا نصیب فرمائے تو جوانیاں مانے میرا اللہ اپنے نلا لا کل شان قدیر عمر دا واسطے نبی دی زلفاں دا واسطے بھائی جاوید نو شفا عطا فرما حاضرین جڑے اتنی دیر جاگ دے بیٹھن مالک انہاں نو اجر عطا فرما میرا مالک ساڈے صغیرہ کبیرہ گناہ معاف فرما دے ہیں بھائی دنیا داری چھوڑ کے پاکاں دی نوکری کرن پڑھن تے سنن دی توفیق عطا فرما بھائی انتظار قادری دی عمر دراں اچھے اچھے لوکاں نال اچھے عقیدے والے لوکاں نال ملاقات دے بھائی انتظار توجہ شریعت دا فنڈ بیٹھے رول بنیادی قانون ہے ماں بچے نو جنم دے وچ چالی دے بھائی نمستے تے جوائن سکدی ہے نہ قران نو اطلاع سکدی ہے نہ کعبہ دا طواف کر سکدی ہے مگر تیرا رجب دی رات نو اسمبلیاں ٹرٹ گئیاں پارلیمنٹ معطل ہو گئی قید کلیہ تبدیل ہو گئے علی دی اماں کعبہ دا طواف پہ کر دی ہے دل دے اندر خیال آیا بچے دی آمد وقت کعبہ پا کے غیب کو بعد ائی فاطمہ گھبرا نہیں اگر کعبہ پا کے دیاوان علی پا کے دا بابا ہی پا کے جے شان عمران دی نہیں سمجھی او دی سمجھو عقل مسافر ہے انصاف دی اس پامالی تے اے فلسفہ سوچ تو کاسر ہے جے اجڑ بھی بہت بھی نو مندا تو سوچ کے مینوں اتنا داس تو جالی چم کے حاجی ہے جے شاہ کے فارے کافر ہے واہ واہ تیرا تو بوکس دے نال نہ چھیڑیا کر مولا جی عنوان ابو طالب دا توجہ ہے نا بھائی جان پروگرام نعرے دا بن گیا میرا نعرے لواون دا جشن پڑھن دا پروگرام بن گیا توجہ یار توجہ آ ذرا غور کر تم شان عمران تم بوک دے نال نچھڑیا کر ملا جی عنوان ابو طالب دا تاریخ اسلام بھلا نہیں سکدی ایک ایک احسان ابو طالب دا مدنی دے گھر دین دے گھر دا گھر ہویا قربان ابو طالب دا وجہ ممنون ہے اج وی روضے وچ لاتے قران ابو طالب دا خورشیدی مینوں سمجھ نہیں آئی جاہل فتوی فلسفے دی جیندا اپنا ایمان مکمل نہیں پچھدا ایمان ابو طالب دا تاریخ اسلام نو پڑھتا صحیح واضح عنوان عمران دا ہے
محمود اکبر صاحب نا ہی بڑا چھوڑ پھر اگے بابا محمود ہی تے اکبر اللہ تعالی او دی صفت محمود اپنی صفت محمود دا صدقہ تے حسین اکبر دا صدقہ تیرے بچیاں نو شفا عطا فرما دے انہاں دا جوڑ سلامت رکھے توجہ اے نا بھائی جان اثر غور کر بڑا روحانی بندہ ہے جڑا سرکار عباس دا حسب و نسب پڑھدا پیا اے مالک سرکار جو سینے میں جو عباس کے قدموں کی تمک ہے ہے مطرب چونکہ اصل سے بے نواؤں کی آش بن گیا جلال مرتضی کا عکاس بن گیا غیرت و وفا کو جب خدا نے دی شکل بے ساختہ کونین میں عباس نوکر مولا غازی دا بیدان اچھ ہر نم سکدا ہم دیر براستا ہے فتویاں لے میں ماستا ہر نم سکدا انتظار ساڑی مدد اچھ پیر عباس جو ہے کوئی بہمی کر نم سکدا اللہ آج دیا یکیاں ناسمیاں تو اللہ جان دے مار نم سکدا نرائے حاضری پائنچنی سالک نرائے حاضری ناسمیت اور یزیدیت کے ایمانوں پر زلزلہ بپا کرنے کو جی چاہتا ہے اگر یہ بانیان محفل دے دے اجازت اور یہ حسینی نوکر کرے تائید تو میرا تفصیل شان مرتضی پڑھنے کو جی چاہتا مولا عباس دو شیر اور جناب توجہ ہے نا بھائی جان میری امیدوں کا مفسر سپاس ہے تو کیسے بیان کروں کتنا وفا شناس ہے تو پکارا تھا میں نے تجھ کو تیرے فضل کا صدقہ میری مدد کو آنے والے سخی عباس ہے تو کیسے بیان کروں رحم سخی عباس کا توجہ ہے نا سرکار وفا دے میں پرچم دا روب دسنا چاہنا مگر جڑا خالق وفا دا مرید ہے او نارا کھڑا ہو کے لائے جڑا یزیدیت دا دور تو رشتہ دار بھی شک بھائی کھڑا سی کیسے بیان کروں رحم سخی عباس کا کتنا ہوا ہے مجھ پہ کرم سخی عباس کا مجھے دیکھ کر میدان سے بھاگ جاتے ہیں یزید لہراتا ہوں فضا میں با سلام سخی عباس بڑی مہربانی آ ذرا رب کر پورا زمانہ موبائل تو کھڑی گیا موبائل تو کھڑی گئی ہے نا موبائل کو پھاک لے کے سوچتا بچہ پورا زمانہ میں فکرہ دا پیاں جیڑا حسین دا نوکر ہے جیڑا حسین دے اکبر دا آزادار ہے او نارا جگر چو مرے سی مگر سوڑ کے میں فضیلہ دا فکرہ دا پیاں پورا زمانہ رب تو منگ دا ہے پاک بی بی دا صدقہ واہ جو ہے انتظار پورا زمانہ ولی غوث مطب عبدال نوزاد نجبہ نقبہ سارا زمانہ رب تو منگ دا ہے پاک بی بی دا صدقہ پاک بی بی رب ہاتھی بلاندے آزادار دا ہاتھی بلاندے توجہ ہے نا بھائی جان بتاؤ ذرا غور کرو میں جڑی گل پیا کرے نا بھائی جان تو تاریخ اسلام نو پڑھتا صحیح واضح عنوان عمران دا ہے میرے پاک نبی دی ذات اُتے بے لو سے احسان عمران دا ہے جیندے پوترے حسن حسین او میں جگو وکھرا شان عمران دا ہے ترشیدی غزوہ خندق وچ بیٹا کل ایمان عمران دا انتظار علی دے بابے قدم قدم تے سونے نبی دا دھیان کیتا ہے متھا دے کے جے کافرانو رسول ساڈا جوان کیتا توجہ ہے نا بھائی جان
مارکن کو واسیاں دی سپیڈ بدلی پئی ہے توجہ سب کی باقی ملاقات باقی ایم ایم اقتباسات جناب بھی نظر چکے میں عبادت دا دعوی حصہ مکمل کرنا ہے آؤ ذرا غور کریں یہ شارٹ کٹ ہے ایم ایم اقتباسات بھائی غور کریا توحید دا پہلا جلسہ گھر عمران دا لنگر عمران سبحان اللہ دعوت الشیرا ویسے تو میں ایک دو رات دی گل کرنا چاہنا دو دیاڑے میں پڑھن پیا وقت کدی موقع بنے تے پڑھاں او چھوئے میں چونکہ میں برادری فرمائش اے نہ کہ بنا سدیا تے احمد پور سے آدو علی با فرمائش لائے دیونا نہ تے نہیں دیونا او جو ہاتھ اونچے اونچے آواز آلا حیدری احمد پور سے آدے ٹھڈے ساتھ نہیں بھرنے دو یا تو اونچے اونچے آواز آلا حیدری ورد کے بھائی جان آؤ ذرا غور کرو توحید پہلا جلسہ گھر عمران دا لنگر عمران دا مکے دے قریشی اکٹھے ہو نہ راج کے کھادا جلے لال نبوت دا ٹائم ہویا ابو لہب نو الکن مچی اس اشارہ کیتا مارکا اٹھ کے ونڈن لگے سرکار ابو طالب فرما علی پوتر انہاں نو آ کل وقت تہاڈا کھانا ساڈے گھر مولا علی علیہ السلام نے مکے دے قریشی او کل وقت تہاڈا کھانا ساڈے گھر انہاں کے بھوجاں بڑھ گئیاں اج رچیا ہے کل ہی رچا ہے ثابت ہو گیا جو رجان والے ہو رہے نے رجان والے ہو رہے محمد علی دے مارکا کٹے ہو کے آ گئے جو جلسے دی انتظامیہ دا شیڈول بدل گیا جو کاری جوید ہوری دا شیڈول بدل گیا توجہ 11 بجے میں پھر مکڑی آئی تے ہن 1 سوا 1 بجے مکدی پئی ہے اُتے شیڈول بدل گیا میاں گھر کھانا پہلے آئی گل بعد چاہیے اج گل پہلے تے کھانا بعد وچ توجہ مارکا گئے پھس جیں کچھ بندے ایتھے گئے پیچھے پھس میرے پھسے دا ہاتھ اونچے اونچے آواز نال حیدری سرکار نے اعلان نبوت کی سنی رائٹر بڑا سنی خوش ہو سی تصدق شیعہ رائٹر بڑا شیعہ خوش ہو سی بھجہ انگریز مسلم فلاسفر مسٹر اڈور کا غیر منی و دن آپ نے اندھے ڈیٹ اس کیوں پیڑ پھون دیا لی علی کرے دے وہ جو ہے نا بھائی جان آز ذرا غور کرے ہو یہ کھرانا جڑا یونیورسل ہیرو ہے توجہ ہے نا سرداری نہ دے قدمہ چھے توجہ کائنات دے شہنشاہ دے تاج نہ دے قدمہ چھے توجہ ہے نا بھائی جان آزا میں تے نوکھ رہا ہوں نا پاکاں دا جڑے خالق دے ہمراز ہیں غربت دا ہول کدا ہی نہیں کیتا میرے پیر غریب نواز ہیں خورشیدی روز کرائی رکھ دے لج پالک سر پرواز ہیں لوکاں نوں ناز ہیں فتویاں دے میں پنج تن پاک تے ناز ہیں بھجن آپ نے کلپ سنی رائٹر بنا سنی کو گل سن تو سنی سکول آف تھاٹ نال تعلق رکھنا یہ شیعہ سکول آف تھاٹ نال تعلق رکھنا میں تیرے سکول آف تھاٹ نال غرض نہیں میں تیرے بلڈ آف ہارٹ نال غرض ہے میں تے چیک کرنا تیرے سینے چ پاکاں دا پیار کی تھا توجہ ہے نا آز ذرا غور کر جڑے انہاں دے ناں تے ٹھڑ دیو ہاتھ اچھے ہے نری بھائی جان آ ذرا غور کر انتظار بھرا ابتدا عشق ہے روتا ہے کیا آگے آگے دیکھیے ہوتا کیا مسٹر ایڈور کے پر مسٹر شیکسپیئر مسٹر لاؤن جوزف مسٹر فرنڈگو اینڈ ادر انگریز مسلم فلاسفر یونائیٹڈ سیڈ دیٹ دی ہولی پرافٹ بی گریڈ ہو ول بی ہیلپ می ان دس مشن سٹورڈ دی ینگسٹ ایری اینڈ سیڈ دیٹ آئی ول بی کریکٹلی بورن آف یو آر ان امیر یا رسول اللہ پر انگریز رائٹر آدھے پاک نبی جلے نانا ہے بہت کی دا ہو ول بی ہیلپ می ان دس مشن کون جنس مشن ہے میری مدد کے رسی انگریز مسلم فلاسفر متفق کا دور تے نکلے پر سٹو کی جنگ اس علی سب تو چھوٹا علی کھڑا ہویا اینڈ سیڈ دائٹ اور یہ آکھیا جو آئی ویل بھی کریٹ دی بونز آف یور انی میں یا رسول اللہ تو اڑے دشمنہ دیا ہڑیاں کھڑکا آکھے نہ مناما من علی نہ کھیا ہے ہڑیاں کتھے کتھے کڑکیاں کدڑ کدڑ کڑکیاں کیویں کیویں کڑکیاں کیڑیاں کیڑیاں کڑکیاں کتریاں کتریاں کڑکیاں خیبر وچ کیویں کڑکیاں خندق وچ کیویں کڑکیاں وٹ پر سفید وچ کیویں کڑکیاں وٹ پر سفید دی ہے جلدی توجہ ہے نا مولا عباس نے نوکر بیٹھے میں مولا عباس کا ایک حملہ پڑھوں گا توجہ ہے نا بھائی جان اگر اجازت ہو تو میں پڑھتا پیا بجا دریا دجلہ دا کنارا فوج آونے سامنے مولا علی علیہ السلام نے فرمایا نہ محرم وچ لڑنا نہ سفر لینا یکم ربیع الاول دے با وفا با حیا با ولا با بخت با قسمت سورج نے اکھوں نہیں مولا علیہ السلام نے اپنے لشکر دا مطالعہ کیتا لشکر دے میدان نو ویکھیا لشکر دے میدان ویکھیا قلب لشکری چوں ویکھیا مالک استاد موجود علی دے پوتر موجود توجہ حسن موجود حسین موجود میرے مولا نے فرمایا اج میرا کیڑا پوتر جنگ لڑسی جو ہے نا بابا میں جنگ لڑسا امام حسین ادن بابا میں جنگ لڑسا اور نے فرمایا میں اکھیا میرا کیڑا پوتر جنگ لڑسی بابا اسا تیرے بیٹے نہیں فرمایا موبائل لے لے دے تو دوسرا محمد دے پوتر او یار جے نو موبائل لا سمجھ نہیں آیا اس مولا نو مولا کی نے سمجھ آوے حاضری
حضرت عباس حضر بابا میں جنگ لڑا او ذرا غور کرو پتہ نہیں چاند بندے بیٹھے کھڑے خیال ہے عباس میرا دل نے تو جنگ لڑ لیکن علی دی شرط پتہ نہ لگی پیو ودا لڑدا ہے پتر ودا لڑدا ہے عباس ودا لڑدا ہے علی ودا لڑدا ہے میرے مولا نے حملہ کی توجہ ہے نا محمد بن حنفی بھائی جان رکاب تھا امام حسن علیہ السلام نے سوار کرایا امام حسین علیہ السلام نے رکاب بھائی اپنے بھرا دا حملہ ویکھ کر اوتے مولا نے حملہ کیتا مگر جناب عباس نے چار حملے کیتے قضا دے فرشتے آ کے قدم بوسی کر کے آکھیا عباس نے تیور ویکھ کے شجاع تے حیدر دی کہکشاں دا جذبہ ویکھ کے اگر چاہے تا مولا کے راہ تے دشمناں دی روحاں کیچ کر کے تیری بارگاہ اچ حاضر کر دیواں جنم نے گھوڑے نو ایڑی ماری فرمایا غیر دا ماریا ہویا شکار علی دے پتراں دی توہین میرے مولا نے بھجن چار حملے کیتے 15000 علی دا دشمن عباس دی تلوار دا رزق بڑھیا میرے مولا دے حملے ویکھ کے مولا علی علیہ السلام خوش ہوئے اور جو سن لو شجاع حیدر کے عکاس کا حملہ خورشیدی میں کیا سناؤں وفا شناس کا حملہ جلال دیکھ کر شیر جلی نے سوچا توحید کی جنبش ہے میرے عباس کا حملہ بجان جدا نانا نبیان دا سردار جدا بابا ولیان دا سردار جدا عباس ویرا وفادار او حسین سردار گھٹا دو ترا موٹے تے چڑھے ہو رب دا ودا ودا ود بنا کھڑ دے نبی دی مسجد مسدس میں حکم پڑھنا تے کربلا جا رہے ہیں توجہ ہے نا بھائی نبی دی مسجد نبی دا سجدہ نبی دے خطبے دے کول نظارے حسین لال حدیث ہے تانو من لیا کرے تری سپارے حسین لال آدم تے عیسیٰ ایمان آدا ہے نبی پیارے حسین لال مودت تعالی میرے نبی دے یکے اشارے حسین لال خورشیدی حق دا مسئلہ ہے میرا اعلان ہے تے فیس بک تے سنان کر لو حرامی یکے یزید لال حلالی سارے حسین لال واہ جوان میرے امام نے فرمایا فقیر تیرے کو جوان ماریا گیا جن نہیں ایک جوان نو لڑدا ویکھے می ہودے بابا پانی لایا پیمن والا نظر نہیں آندا میرے امام نے فرمایا فقیر کئی ہور نشانی جن پتہ نہیں مدینے ہودا کون رشتہ دار راندا ای بار بار مدینے در منہ کر کے ادا ای میرے آون دی انتظار چھوڑ دے میرے امام نے فرمایا فقیر او میرے برا پوترا وی فقیر ادا تو دا نام کی رکھیا میرے امام فرمایا میں دا نام رکھیا علی اکبر فقیر ادا یار زیادتی کیتی ہے علی اکبر تے میرے مرشد حسین دے پوتر دا نائی تے کیوں رکھیا میرے امام نے فرمایا فقیر سنیاں مدینے والا حسین میاں نبی دے موڈیاں دا سوار میاں جیں دی خاطر نبی دے سجدے دیاں تسمیاں ودیاں رہیاں او حسین میاں مختصر کرا میرا امام علی اکبر دے قریب آیا پیشانی تے بوسا دتا پوچھیا بیٹا ہاتھ سینے تے کیوں رکھیا نے بابا انہاں برچی دا پھل مارے پوتر وا تو نہ کڈیا کوئی نہیں بابا ایک آدھا ہی کڈ لویے دعا دا ہی نہیں کڈنا حسین دا صبر ویکھنا اکبر میرا صبر ویکھن جی بابا اکبر
اکبر میں صبر بھی کھاواں تو صبر کرے سے بسم اللہ بابا تیرا پوترا میرا امام اکبر عالم ارواح ساری نبیوں دی روحیں موجود ہیں ولیوں دی روحیں موجود ہیں ہر کے رسولوں دی روحیں موجود ہیں تے عالم ارواح وچ منادی ہوئی ائی کوئی ہے جڑا اسماعیل بچائے میری روح آکھیا اے دادا اسماعیل بچا لو وفدائے نہ ہو بے ذبحن عظیم دی تعبیر میں مکمل کرے سا علی اکبر ادر بابا اوتھے کائی کربلا سٹے جو ائی ہاں بیٹا بابا اس کربلا دا نقشہ کی ائی میرا امام دادا ابراہیم دی اکھی تے پٹی بدھی ہوئی ائی دادا اسماعیل دے ہاتھ تے پیر بدھے ہوئے ہیں علی اکبر ادر بابا اج دادا ابراہیم نو بلا دادا اسماعیل نو بلا دادی ہاجرہ نو بلا بد قربانی پیش کر میرے امام نے آسمان دے ویکھیا غیب تو آواز ائی حسین عرش دے سارے وسدے کربلا چا گئے تیرے نانے مدینہ چھوڑ دیتا ہے تیری اما جنت البقیع چھوڑ دیتا ہے تیرا بابا ہی آندا پہ حقیقت ہے میرے مرشد جڑے قربانی دتی ہے نا علی اکبر دی امام علی علیہ السلام آئے تے نقاب لا کے تے نجف کی نو ٹر آیا بچڑا تڑی جنگ دا منصف تھی کے میں سائے سائے جنگا لڑیاں ہیں پر لڑیاں پانی پی کے تے پانی دا نا نہیں چایا بھویں ہے دریا نزدیک میں حیدر ہو کے فیصلہ دینا تیری جنگ دا شان ودی کے میرا امام اللہ اکبر ورشی دے پھل دے اندر ہاتھ پائے کوئی سید بیٹھا تے معافی دیوے بدتر علی تے علی اکبر ادر بابا اس برچی دا ہک مو نہیں ترائے مو ہے دو مو میری پسلیاں چن ہک مو میرے جگر چ بابا سجا گوڈا میری چھاتی تے رکھ ود برچی دا پھل کڈ میرے امام نے سجا گوڈا علی اکبر دی چھاتی تے رکھیا جدا برچی دا پھل کڈیا برچی باہر نہیں آئی علی اکبر دا جگر باہر آیا تیر القادری دا ستارے ٹکرا مارن لگ پئے مدینے چ جڑا پتھر چا وینا مٹی دی بجائے خون نکلیا علی اکبر ادر بابا میں نہیں پیا ہلدا زمین پئی ہلدی اے بابا میں نہیں پیا روندا آسمان پیا روندا اے بس بھوک گئی میری پڑھائی میرا امام علی اکبر نو چاہ کے تیز تر دے علی اکبر ادر بابا ایس تا ٹرو میرا امام باتے تر دے ستویں قدم تے علی اکبر ادر بابا اج کئی مجبوری بن گئی اے ہاں بابا بیٹا بڑی بڑی مجبوری اکبر جڑی 18 سال تین مرکی اچ بنے دی رہی اے جنے صبح آتی بھائی وار بہن دے خیمے اچ میں گیا نا تے میں ون کے آکھیا تینوں امڑی سمجھ کے پینےڑ آیا اے پنج تن پاک دی یاد اے میری نہیں نبدی مخدوم نانے تو میرا اکبر پوتر ولا دے تیرا وعدہ ہاں مسلاں دیدا تیری ہو گئی ختم یاد اے میں سیرا پاونا اکبر نو کر بہن میری امداد اے اللہ تعالیٰ انہاں لڑکیاں ہنجواں دا صدقہ انہاں لڑکیاں ہنجواں دا صدقہ اس مقصد واسطے محفل کرائی گئی ہے بھائی جاوید نو شفا عطا فرمائے میرا اللہ امام سجاد علی